اور اج کتن اج کتن قسمت آپ نکھوڑے ساڈے واقعہ ہی غلط خیال ان ننے پائیاں قدراں پیار دیاں وڈے سجان عمران ہمتال ان جی نہیں بھائی جان گر گئی ہے زندگی ریت دے وانگوں یاد کوئی نہیں دوڑا ضرور سناواں بھائی آتش صاحب ناراض نہ ہوا اے جی نہیں یاد کوئی نہیں جی انجم بھائی کیڑا دوڑا آتے پہو جی ساری زندگی مار غریبیاں دی سجڑاں دا شہر پنایا ہے انہاں دی ادنا ریت وچ نوکراں وانگوں پیا اپنا وقت نبھایا ہے تے جداں میں عمران امداد دی خاطر بے درد دا در کھڑکایا ہے اس لاپرواہ خیرات دے بدلے میرا بھن کشکول وکھایا ہے جناب اویس صاحب بہت مہربانی بہت شکریہ جناب اللہ بھلا کرے تمام دوستاں دا بے حد شکر گزار جی تساں چنگے آئے منہ دی ٹکڑی تائیں لاجپال سراف دنان آئے تساں شروع تو لٹن دے عادی آئے اکا جان دے لفظ وفا نہ آئے تے ساتھوں دل عمران انہیر کرائے پئے ساڈے حق وچ نیت صفا نہ آئے ہائے پھردی جئی مخلوق خدا دی لکھ شکر ہے یار خدا نہ ہے تے اے بھائی جان بے حد مشکور تمام دوستاں دا بے حد شکریہ بے حد مشکور ہاں اور انہاں لفظاں دے نال تمام دوستاں تو اجازت چاہساں جناب بہت مہربانی جناب فیصل جاوید صاحب اللہ سلامت رکھے تانوں بھائی جان محبتاں جی وسدے رہو جی سید محمد زہیر حسین بہت مہربانی جی تمام دوستاں دا بہت شکر گزار جناب عمران معذور دی طرفوں تمام دوستاں نو اللہ اپنے حبیب دے صدقے آباد و شاد رکھے وسدے رہو سلامت رہو جناب بہت مہربانی بہت شکریہ جی